من الشيطان الرجيم وما جعلنا لبشر من قبلك الخلد أفإن مت فهم الخالدون. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دی بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جس مقام ذی شان نو میں اس وقت تلاوت کیتا اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا 17واں سپارہ سپارے دا رکوع تیسرا سورت دا نام سورہ انبیاء سورت دا رکوع بھی تیسرا پہلے تو ہر مسلمان دا اے ایمان اور عقیدہ ہونا چاہیے کہ زندگی اور موت اللہ دے اختیار وچ کافر بندہ مرن دے بعد اپنے انجام نو پہنچ دے اور اپنیاں کیتیاں دا ثمرہ پاند ہے۔ مومن دے متعلق نبی پاک علیہ السلام نے فرمایا الدنیا سجن المؤمن، اے دنیا مومن واسطے قید خانہ ہے۔ کی معنی ہے کہ جو ہی انسان دی روح کفے انصری چو پرواز کر دیئے، جو ہی جسم اور روح دا تعلق آپس ختم ہوندہ ہے تے مومن دا فرق ہے وے ایدروں روح پرواز ہوندی ہے تے ادھروں اللہ دے جنت داخل ہو جاندی ہے۔ اور پھر انبیاء علیہم السلام رب دے پیارے تے رب دے برگزیدہ او بھی اپنے خالق تے اپنے مالک دی ملاقات واسطے تشریف لے جاندے نے، یعنی دنیا دے اندر پریشانیاں، آزمائشاں، امتحان، مصائب و آلام، اور جو ہی جسم اور روح دا رشتہ منقطع ہویا تو ہی اپنے رب نال انبیاء دی ملاقات ہو گئی تے رب دی ملاقات نالو بڑی شے ہے ہی کوئی نہیں۔ ایک ہوئی وجہ کہ قرآن پاک دے اندر اللہ ذوالجلال نے انبیاء علیہم السلام دا مختلف انبیاء دا تذکرہ
قرآن پاک دے اندر اللہ ذل جلال نے فرمایا اور او دے اندر اوہی اللہ دی ملاقات دا ذکر، دنیا تو تشریف لے جان دا ذکر، رب العالمین دی جنت دے حقدار ہون دا ذکر۔ سیدنا بڑی معروف آیا مبارکہ جناب یعقوب علیہ السلام آپ جدو دنیا تو رخصت فرمان لگے نا تے رب العالمین دے قرآن نے نقشہ کھچے ہے، قرآن دے الفاظ تے ذرا غور کرنا۔ اللہ ذوالجلال فرماندے نے ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت اذ قال لبنیہ ما تعبدون من بعدی قالوا نعبد الہک و الہ آبائک ابراہیم و اسماعیل و اسحاق الہا واحدا ونحن لہ مسلمون۔ جناب یعقوب علیہ السلام اپنے بیٹیاں نو اکٹھیاں فرمایا تے اندازہ ہو گیا کہ اللہ نال ملاقات دا وقت قریب آ گیا۔ ایک نبی پاک علیہ السلام دا فرمانے گرامی سن لو، میرے تے تواڈے پیر و مرشد آمنہ دلال امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ دا فرمانے گرامی ہے، بلکہ صحیح البخاری شریف دی روایت ہے۔ مومنہ دی اماں جان حضرت ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے کہ آمنہ دلال علیہ السلام اپنی زندگی دے اندر جدو صحت مند سنجے پیارے پیغمبر علیہ السلام اپنی زبان اقدس تو فرمایا کر دے کوئی نبی ادوں تک دنیا تو جاندہ نہیں جب تک اللہ انہوں او دا محل جنت وچ وخا نہیں دین دے۔ اے دے فرق انبیاء دا اونی دیر تک کوئی نبی دنیا تو تشریف نہیں لے جان دے جب تک جنت اندر اللہ انہوں اونا دا مکان اونا دا محل نہیں دکھا دین دے۔ تے جناب یعقوب علیہ السلام اپنے بچیانو بیٹیانو اکٹھیاں فرمایا تے فرمان دے قرآن نے نقشہ کھچیا۔ جناب یعقوب علیہ السلام فرمان دے نے اذ قال لبنیہ ما تعبدون من بعدی، اپنی اولاداں واسطے کارخانیاں دی فکر رکھن والے ہو، دولتاں دی فکر رکھن والے ہو، زمیناں مربیاں دی فکر رکھن والے ہو، اپنی اولاداں واسطے بینک بیلنس دی فکر رکھن والے ہو، اور رب دا واسطہ دے انہاں ساریاں چیزاں دی فکر دے نال نال اولاد دے عقیدے دی فکر رکھیا کرو کہ میرے مرن دے بعد میری اولاد نمازی بھی ہے وے کہ نہیں، میں تے دنیا تو چلے جانا میری اولاد نمازی بھی ہے وے کہ نہیں، میری اولاد دا دین نال تعلق واسطہ بھی ہے وے کہ نہیں، میری اولاد دا قرآن و سنت نال پیار بھی ہے وے کہ نہیں، میں تے دنیا تو چلے جانا میرے کار اندر اسلام دی رونق بھی ہے وے کہ نہیں، میں تے چلے جانا میرے بعد میری اولاد دے دل اندر اللہ رسول دا پیار دی ہے وے کہ نہیں۔ ویکھ لے عقیدے دی فکر ہے، اپنے بیٹیانو فرما رہے نے ما تعبدون من بعدی
ما تعبدون من بعدی۔ او میرے او پترو ایک گل تے مینوں دس دیو تاکہ دنیا تو جاندیاں اللہ نال ملاقات کرن تو پہلا مینوں اے پتہ لگے میری اولاد کس حد تک دیندار ہے۔ اے میرے او بیٹے او دسو ہاں ما تعبدون من بعدی، اے دسو میرے تو بعد عبادت کی دی کرو گے؟ تے بیٹے بھی آخر نبی دے نے نا تے آندے نے نعبدو الہ کا۔ آجے خوش نصیبی جے مرن تو پہلا میری تیری اولاد دیندار ہوئے، مینوں پتا ہوئے کہ میرے مرن دے بعد میری اولاد نمازی ہوئے گی، میرے مرن دے بعد میری اولاد دیندار ہوئے گی، میرے مرن دے بعد میری اولاد دے دل وچ اللہ رسول دیاں پیار بریاں باتاں ہون گیاں تے بڑا خوش نصیب بندہ دے تے اے تے پھر رب دے پیارے نے فرماندے نے نعبدو الہ کا و الہ آبائک ابراہیم و اسماعیل و اسحاق الہا واحدا۔ آجے عقیدے دی گل ابا جی او دی عبادت کرانگے جیڑا تواڈا بھی الہ و الہ آبائک ابراہیم و اسماعیل و اسحاق، جیڑا تواڈے باپ ابراہیم دا الہ اسماعیل دا الہ جناب اسحاق دا الہ تے ابا جی او ساریاں دا الہ وکھرا وکھرا نہیں، الہم واحدن۔ توحید دا عقیدہ اللہ سب نو نصیب فرمائے، الہم واحدن او الہ کلائیے تے ابا دی بے فکر ہو جاؤ وَنَحْنُ لَهُ مُسْلِمُونَ۔ ابا جی اسیں سارے اس الہ دے منن والے تے تواڈے احکامات دے مطابق زندگی گزارن والے، یعنی جناب یعقوب علیہ السلام آپ دا تذکرہ اللہ نال ملاقات دا رب دے قرآن نے بیان فرمایا تے میں قربان جاواں اللہ ذوالجلال دے ایک بڑے پیارے نبی نے، رب دے بڑے برگزیدہ نبی نے تے اللہ ذوالجلال نے انہاں دا ذکر بھی قرآن دے اندر فرمایا۔ سیدنا جناب سلیمان علیہ السلام نے تے پتا دے حکمران کتنا بڑا، ایتھے چند ہزار مربع میل دا کوئی حکمران ہوئے، او دا ٹور تے او دا روب تے او دی آکڑ نہیں برداشت ہوندی۔ سلیمان علیہ السلام پوری دنیا تے حکومت کرنے والے تے صرف انساناں تے نہیں، جانوراں تے حکومت سلیمان دی علیہ السلام، پرندیاں تے حکومت سلیمان دی علیہ السلام، کیڑے مکوڑیاں تے جناں تے حکومت سلیمان علیہ السلام دی۔ ایڈا وڈا بادشاہ بھی ہے تے اتنا بڑا رب دا پیارا نبی بھی ہے، پر بالآخر اپنے رب کول اپنے اللہ نال ملاقات واسطے واپس دنیا تو جا نہیں پیا تے قرآن نے نقشہ کھچیا فَلَمَّا قَضَيْنَا عَلَيْهِ الْمَوْتَ مَا دَلَّهُمْ عَلَى مَوْتِهِ إِلَّا دَابَّةُ الْأَرْضِ تَأْكُلُ مِنْ سَعَتَهُ فَلَمَّا خَرَّ تَبَيَّنَتِ الْجِنُّ أَن لَّوْ كَانُوا يَعْلَمُونَ الْغَيْبَ مَا لَبِثُوا فِي الْعَذَابِ الْمُهِينِ۔
اتنا بڑا زبردست حکمران تے بادشاہ تے ایڈا پیارا اللہ ذوالجلال دا نبی تے ساریاں چیزاں تے حکومت کرن والا فلما قضینا علیہ الموت ما دلہ آپ نہ ایک جگہ تشریف فرمانے میں دی تفصیل چ نہیں جانا چاہتا آئندہ کسے خطبہ جمعہ دے اندر میں انشاءاللہ دی تفصیل بیان کروں گا آپ انج سوٹا جڑا سی نا آسا اپنا آسا مبارک لے گئے تے انج او دے تے ٹھوڈی رکھ کے جویں بندہ ٹیک لگا کے کھڑا ہوندا ہے اپنی ٹھوڈی مبارک رکھ کے ٹیک لگا کے کھڑے نے تے او جڑا سوٹا ہے نا انہوں تھلیوں سیونک لگ گئی کی لگی سیونک لگ گئی تے آسا ڈگ پیا تے جناب سلیمان علیہ السلام بھی زمین تے تشریف لے آئے تے ہون جنہاں نو پتہ لگا کیونکہ جنہاں دے متعلق لوگاں دا بھی عقیدہ سی تے وہ بھی آندے سن اسی غیب جاننے ہیں لوگ بھی سمجھدے سن کہ جن غیب دیاں خبراں جان دے نے اللہ ذوالجلال فرمان دے نے فَلَمَّا خَرَّ تَبَيَّنَتِ الْجِنُّ اور جنی دیر جناب سلیمان علیہ السلام آسے تے اپنا سر مبارک رکھ کے کھڑے رہنے اور جنانوں بھی پتہ لگا جنانوں بھی پتہ نہیں لگا کہ نبی دی روح مبارک تے پرواز کر گئی اچھا یہ دے متعلق بعض سیرت نگاراں نے لکھیا بنی اسرائیلی روایات نے کوئی آندہ جی 1 سال تک آسے تے کھڑے رہے کوئی ود گھٹ آندہ لیکن یہ دی وقت دی تعیین مقرر نہیں اللہ ذوالجلال والاکرام فرمان دینے اللہ فرمان دینے فَلَمَّا خَرَّ تَبَيَّنَتِ الْجِنُّ جنی دیر بھی سلیمان کھڑے رہے تے موت دیا گوش وچ تشریف لے گا تے جنانوں پتہ لگا جنہ نہیں پتہ لگا پتہ ادوں لگا جدوں آسا تھلیوں سیونک نے کھا لیا تے پھر جا کے پتہ لگا میں قربان جاواں جناب یوسف علیہ السلام اپنے رب دے سامنے ایک دعا کریا کر دے سن رب قد آتیتنی من الملک وعلمتنی من تعویل الاحادیث فاطر السماوات والارض انت ولی فی الدنیا والآخرہ توفنی مسلما وعلحقنی بالصالحین رب العالمین عرض کر دینے قد آتیتنی من الملک اللہ تو میں نو بادشاہیاں عطا فرمائیاں تو میں نو مصر دیاں حکومتاں عطا فرمائیاں وعلمتنی من تعویل الاحادیث اللہ جی تو سا میں نو خواباں دی تعبیر دا علم سکھلایا عرشاں والے ربان یہ ساریاں چیزاں میں تو اڈے کولوں منگیاں نہیں اقتدار میں منگیا نہیں تے تسا مینوں عطا فرما دیتا خواباں دی تعبیر دا علم میں تو اڈے کولوں سوال نہیں کیتا تسا اپنی رحمت نال مینوں عطا فرما دیتا تے اے عرشاں والے ربان ایک سوال ہن میں تو اڈے کولوں کرن لگا توفانی مسلمان حالا نبی ہے نبی تے پھر بھی دعا کا یہ عاجزی ہے نا توفانی مسلمان کاموں کی والے ہو دعا کریا کر اللہ موت دیوے تے ایمان والی دیوے موت دیوے تے اسلام والی دیوے اللہ موت ویلے کلمہ نصیب فرما دے نبی ہو کے تے رب کولوں دعا کر دینے توفانی قرآن کر رہا توفانی
وفانی مسلمان، اللہ جدو مینو دنیا تو لے جائیں تے مسلمان تے مومن کر کے لے جائیں، توفانی مسلمان والحقنی بالصالحین۔ خود میرے تے تواڈے پیر و مرشد آمینہ دلال حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ تے اللہ دا قرآن نازل ہویا۔ اللہ فرماندے نے وَمَا جَعَلْنَا لِبَشَرٍ مِّن قَبْلِكَ الْخُلْدَ وَمَا جَعَلْنَا لِبَشَرٍ مِّن قَبْلِكَ الْخُلْدَ أَفَإِن مِّتَّ فَهُمُ الْخَالِدُونَ۔ کائنات امام علیہ السلام تسی اندازہ فرماؤ نا کہ میرے آقا دے دنیا تو تشریف لے جان تو باقی کیفیت ہوئے گی۔ اور ایک ہوئی بات میں آج بڑے اختصار نہ عرض کرنا چاہنا کہ 12 ربیع الاول نو مدینے دے اندر صحابہ دی حالت کی ہے۔ اس حوالے تے عنوان نال میں کچھ باتاں تو انو خدمت دی اندر کہنا چاہنا۔ 12 ربیع الاول نو مدینہ پاک دے اندر صحابہ دی حالت کی ہے، صحابہ دی کیفیت کی ہے۔ نبی پاک علیہ السلام ایک گل تے یقینی ہو گئی کہ جیڑا بھی دنیا تے آیا انہیں اپنے رب کول واپس جانا ہی جانا ہے۔ تے رہی گل نبیاں دی، نبیاں نالوں اعلیٰ ذات بھی کوئی نہیں، نبیاں نالوں پیاری تے رب دے مقرب ذات بھی کوئی نہیں۔ تے اللہ نال ملاقاتاں اللہ دے پیارے نبیاں دیا ہوندیاں نے۔ نبی پاک علیہ السلام بھی پتہ جے آپ نے 40 سال نبوت تو پہلا مکہ پاک دے اندر گزارے نے، پھر نبوت تو بعد 13 سال، 40 سال نبوت دے بعد، نبوت تو پہلا اور 13 سال نبوت دے بعد میرے پاک پیغمبر نے مکہ پاک دے اندر 53 سال نبی پاک علیہ السلام مکہ پاک دے اندر رہنے۔ آقا پھر ہجرت کر کے مدینہ طیبہ تشریف لے گئے، پھر وہی مکہ جدے چو نبی پاک علیہ السلام نو نکالیا گیا۔ اللہ دے پاک پیغمبر نے 8 سال دے بعد اس مکے نو اللہ دے آرڈر تے حکم نال فتح فرما لیا، مکہ فتح ہو گیا۔ تے اللہ ذوالجلال دی طرفوں بھی پیغام آگیا نے، فرمایا بسم اللہ الرحمن الرحیم اذا جاء نصر اللہ والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا۔ محبوب ہن تسی اپنیاں اکھاں نال ویکھو گے اگے تے ایک ایک نو جا کے اسلام دا پیغام سناندے سو، اگے ایک ایک نو جا کے اسلام دی دعوت دیندے سو، اگے ایک ایک نو جا کے ساڈا پیغام حق پیش کر دے سو۔ سونیو ہن حالات نے پلٹا کھادا ہے، ہن حالات نے کروٹ بدلی ہے۔ وَرَأَيْتَ النَّاسَ يَدْخُلُونَ فِي دِينِ اللَّهِ أَفْوَاجًا۔ ہن تسی اپنیاں اکھاں نال ویکھو گے لوگ دیوانہ وار تواڈے دین وچ شامل ہوندے جان گے، لوگ جتھیاں دے جتھے، لوگ جماعتاں دیاں جماعتاں تے گروہ دے گروہ دائرہ اسلام دے اندر داخل ہوندے جان گے۔ تے نبی پاک علیہ السلام او جڑا
رب نے آرڈر فرمایا سی نا والذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ سونےو میں تواڈے دین نو سارے دیناں تے غالب فرما دینا دین اسلام واقعتاً ہی غالب ہو رہا ہر پاس اسلام دے جھنڈے ہی گڈے جا رہے ہیں ہر پاس اسلام دے پرچم لہرائے جا رہے ہیں تے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام ہن رب العالمین دے اشارے دے نال اپنے رب نال ملاقات دی تیاری فرما رہے ہیں کاموں کی والیو صدمہ بڑا وڈا ہے غم بڑا وڈا ہے دکھ بڑا وڈا ہے کہ آمنہ دے لال علیہ السلام دی جدائی پہ جانی ہے تے نبی پاک علیہ السلام نے آہستہ آہستہ مختلف اوقات دے اندر اپنے صحابہ نو اس صدمے واسطے تیار فرمایا یک دم بندے تے صدمہ پہ بعض اوقات جان لیوا ثابت ہو جاندہ ہے بعض اوقات بندے واسطے زیادہ پریشانی دا سبب بندہ ہے تے ایک صدمہ او دے واسطے بندہ ذہنی طور تے تیار ہوندہ ہے او صدمہ ہوندہ تے ضرور ہے لیکن کچھ نہ کچھ بندہ انہوں برداشت کرن دی کوشش کردہ ہے نبی پاک دی جدائی نالو وڈا صدمہ کائنات دے اندر کوئی نہیں خود میرے آقا نے فرمایا سے آپ فرماندے نے جدوں کوئی بہتا وڈا تو انو صدمہ جدوں زیادہ بڑا غم تے صدمہ آئے تے ہو دو میری موت دا صدمہ یاد کر لیا کرو کیونکہ حضور دی جدائی دا غم کائنات دے ہر غم نالوں زیادہ کائنات دے ہر صدمے نالوں زیادہ صدمہ نبی پاک علیہ السلام دی جدائی دا صدمہ تے غم حضور علیہ السلام دی ذات گرامی آپ اپنے اللہ نال ملاقات دا ارادہ بھی رکھ دینے تے تیاری بھی فرما رہے تیاری تو مراد کی ہے اپنے صحابہ نو ذہنی طور تے تیار فرما رہے وقفے نال صحابہ نو دس رہے صحابیو شاہد ہن زیادہ دیر میں تواڈے اندر نہ رہ سکا اے ہوئی وجہ آقا جدوں میدان عرفات دے اندر تشریف فرمانے عرش والے نے قرآن نازل فرمایا الیوم اکملت لکم دینکم وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي وَرَضِيتُ لَكُمُ الْإِسْلَامَ دِينًا میرے پاک پیغمبر تے دین مکمل ہو گیا اللہ دیاں نعمتاں دا اتمام ہو گیا صحابہ خوش خوش نظر آ رہے تے جناب ابو بکر آج اے آیا مبارکہ سن کے خوشی اپنی جگہ پر دل دے انداز دل دیاں تڑکنا ود گئیاں نے ساتھیانو کہن لگے ساتھیو خوشی تے ضرور اینا آیتاں دے نازل ہوندی آج اللہ نے دین مکمل فرما دیتا ہے لیکن انج لگدا او جڑا اللہ دا وعدہ سی اساں تواڈے دین نو غالب کرنا دین پورا ہو گیا تے اے دا مطلب نبی دیاں لوڑاں بھی پوریاں ہو گئیاں نے شاید زیادہ دیر تک ہن نبی پاک ساڈے اندر تشریف نہ رکھ سکن پھر ایک ویلا آیا جو نبی پاک علیہ السلام مسجد نبوی دی دیوار نہ ٹیک لگا کے تشریف فرمانے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے مختصر جا خطبہ ارشاد فرمایا آپ فرماندے نے صحابیوں ایک بندے نو اللہ نے اختیار دے دیتا ہے او چاہے تے دنیا تے رہ لے تے جے چاہے تے اپنے رب نال ملاقات کر لے ابو
بکر دیاں اکھاں اج بھی ڈل پئیاں نے آپ زارو کے تار رون لگ جاندے نے نال دے ساتھی کہن لگے ابو بکر تے اللہ دے نبی نے عام کسے بندے دی گل کیتی اے دے وچ تسی کیوں پریشان ہو فرماندے نے او ساتھیو یار تھوڑا جا گہرائی دے اندر جا کے ویکھو نا کون ہے جنوں اللہ موت اندر اختیار دے وے عام کسے بندے دی گل نہیں ہے تے آمنہ دے لال اپنے بارے فرما رہے نے اللہ اللہ پھر وقت دے نال نال صحابہ ذہنی طور تے محسوس فرما رہے نے اے کوئی وجہ کہ جدو نبی پاک علیہ السلام مومنہ دی اما جان حضرت ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا آپ دے حجرہ مبارک دے اندر تشریف فرمانے تے پتا دینا نبی پاک نے اپنیاں تمام بیویاں دے گھراں چ رہن دیاں واریاں مقرر فرمائیاں نے اج عائشہ دے گھر رہنا ہے اج حفصہ گھر جانا ہے اج جویریہ گھر جانا ہے اج ام حبیبہ گھر ٹھہرنا ہے اج زینب دے گھر رہنا ہے واریاں نبی نے مقرر فرمائیاں نے میرے آقا علیہ السلام روزانہ پوچھ دینے آج کدھر رہنا ہے آج کدھر ٹھہرنا ہے تے بیویاں بھی سمجھ گئیاں آقا عائشہ دے گھر رہنا چاہندے نے بیویاں سمجھ گئیاں عرض کر دیا نے محبوب عائشہ دے گھر ہی تسی ٹھہر جاؤ میرے آقا علیہ السلام سیدہ عائشہ دے گھر تشریف فرما اور ماں عائشہ تیری قسمت دے کے آ کہنے تیرے حجرے نو اللہ نے قیامت تک نبی دا مسکن بنا دیتا ہے قیامت تک نبی پاک علیہ السلام دا مسکن بن گیا ماں جی عائشہ فرمان دیا نے میرے حجرہ مبارک دے اندر نبی پاک علیہ السلام تشریف فرمانے آپ دی طبیعت ذرا بے چین جی ہو رہی ہے بخار دی شدت محسوس ہو رہی ہے عجیب جی کیفیت مدینہ پاک دے اندر صحابہ بھی پریشان نے آقا دی طبیعت ہن زیادہ سنبھل نہیں رہے تکلیف ہے کہ دن بدن ودی جا رہی ہے تے میرے پاک پیغمبر علیہ السلام ہن اپنے صحابہ نو کچھ نصیحتاں فرمائیاں نے کچھ کار والیاں نو آقا نے وصیتاں فرمائیاں نے ماں جی عائشہ فرمان دیا نے اللہ دے پاک پیغمبر آخری ایام گزار دینے پہ تے آخری دن انج مسجد نبوی تے حجرے دے درمیان جیڑی کھڑکی ہے فجر دی نماز دا ٹائم ہے میرے آقا نے انج پردے نو ذرا پیچھے ہٹایا تے صحابہ دیاں بنیاں صفانو ویکھیا تے میرے آقا مسکرا پیا اللہ دے پاک پیغمبر علیہ السلام آپ دے چہرہ مبارک تے تبسم پھیل جاندہ اللہ کیفیت کیسی ہوئے گی یار اندازہ تے کرو نا نبی پاک علیہ السلام اپنے پروانیاں نو ویکھیا تے رب نال گلاں کر دے ہونگے پھلا پھولا رہے یا رب یہ چمن میری امیدوں کا جگر کا خون دے دے کر یہ بوٹے میں نے پالے ہیں اللہ میں دن نہیں ویکھے میں راتاں نہیں ویکھیاں میں سردیاں تے گرمیاں نہیں ویکھیاں میں دکھ تے سکھ نہیں ویکھے اللہ میں اے جماعت تیار کیتی ہے عرشاں والے دی حفاظت فرمانا پردہ نبی پاک علیہ السلام نے چھوڑ دیتا ہے ہن دوبارہ میرے آقا علیہ السلام نو مسجد دے اندر تشریف لے آؤں دا موقع نہیں ملیا اما جی عائشہ فرمان دیا نے میری قسمت میرا نصیب ہے جدن نبی پاک دنیا تو رخصت فرمائی ہے او دن راسو بین سحری و نہری او دن چولی بھی میری سی تے او دن حجرہ بھی میرا ہی سی
میری گود اندر نبی پاک علیہ السلام نے اپنا سار مبارک رکھیا تے حضور علیہ السلام فرماندے نے پتہ کرو فاطمہ نو ہی بلا لو، فاطمہ نو بلا لو۔ سیدہ فاطمہ میرے آقا علیہ السلام دے کول آئیاں، پتہ لگا طبیعت زیادہ پریشان ہے، ابو جی دا غم، ابو جی دی تکلیف وے کے برداشت نہ کر پائیاں، فرماندیاں نے واہ کربا ابا، ہائے اج میرے ابو جی نو کنی تکلیف ہے، واہ کربا ابا، اج میرے ابو جی کنے پریشان نظر آ رہے ہیں۔ نبی پاک علیہ السلام دی جدائی دا صدمہ تے ہر نبی دے غلام نو آثار کچھ نظر آ رہے ہیں۔ ایک صاحب دل نے ترجمہ کیتا آندہ پائی بیماری جدوں نبی سلطان نے، پائی بیماری جدوں نبی سلطان نے، وقت اخیر آیا ہوئے تیار نے، روندے حیران سارے یار ابرار نے، ہن کرسن یتیم ساڈے تائیں بیٹھا صدیق کول نیر بہامدہ، ہندائے معلوم سورج چھپدائی جامدہ، اس آواز رومن آوازاں وچ کان دے آمدہ، تاکیا صدیق خادم تائیں فاطمہ روندی ابا ابا پکاریا، فاطمہ روندی ابا ابا پکاریا، اس آواز میرے سینے نو پھاڑیا، ہووے معلوم اجڑ گئی گلزاریا، تو خبراں دیویں میرے تائیں۔ ابو بکر صدیق دی کیفیت آندے نے ٹوٹ گیا لک میرا، کہیا صدیق نے دتی جدائی سانو سونے رفیق نے، آن کے ڈٹھا چہرہ نبی دا صدیق نے تے چوم لیا چہرے پاک تائیں۔ ادھروں جناب معاذ روندے نے بیا کہندا معاذ میرا دل نہیں جے لگدا، کہندا معاذ میرا دل نہیں جے لگدا، پھٹ گیا سینہ پامبر بلے آئے اگ دا، ہن کون سمجھاوے ساڈے تائیں۔ تے نبی اوہ بندے تے بندے رہ گا، نبی دی ڈاچی ازوا نام صدام دی، نبی دی ڈاچی ازوا نام صدام دی، نبی تو پیچھے نہ کچھ پیندی نہ کھاندی، پکھی تہائی کدی مسجد وال جاندی، گلیاں دے وچ ایویں پھر دی اڑاوندی، تے مر گئی او 15 روز تائیں۔ عجیب مدینے دی فضائے میرے پاک پیغمبر علیہ السلام آپ دنیا دا سفر ختم فرمانا چاہندے نے، اللہ نال ملاقات دیاں
تیاریاں ہو رہی نے میرے پاک پیغمبر دی مسجد نبوی انج صحابہ نال کھچا کھچ پریے صحابہ دے کلیجے مٹھی وچ آئے نے آمنہ دے لال علیہ السلام دی طبیعت خراب ہے پتہ نہیں حضور دا کی بنے گا میرے بھائی میرے برادر یار میں تھوڑا جائی تھے گزارش کرنا چاہوں گا اے آخر انسان دنیا نا تو انہوں پتا آج تو کوئی عرصہ 37-38 سال پہلے لاہور دے اندر ایک بمب دھماکہ ہویا جدے اندر حضرت علامہ شہید اپنے مالک نو جا ملے حضرت یزدانی شہید اللہ کول چلے گا شہادتاں پا گیا میں پورے ملک دے اندر جان دا اتفاق ہوندا سی تے ہوندا ہے جانا پورے ملک دے اندر دوستانہ ملاقاتاں ہوندیاں نے لوگ دس دینے جی اے ساتھیے انہیں یزدانی صاحب تو بعد جمعہ پڑھنا ہی چھڑ دیتا ہے کیوں غم دی شدت ہے انہیں جی جمعہ پڑھنا ہی چھڑ دیتا ہے انہیں آکھیا جی علامہ شہید نے جمعہ نہیں پڑھانا جی یزدانی شہید نے جمعہ نہیں پڑھانا تے ہن جمعہ پڑھنے کا دینے حالا یہ مناسب تے جائز نہیں دنیا تے آن جان دا نام ہے یار اندازہ کرو خان جدوں اینا پیاریاں دا اینا غم تے صحابہ نو نبی دا کنا غم ہوئے گا میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ پریشان نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام اینج ماں جی عائشہ فرما دیا نے میری گود اندر آپ نے اپنا سار مبارک رکھے آسے تے اینج نہ آقا اپنا ہاتھ مبارک بلند فرما کے آندے نے اللہم بالرفیق الاعلی اللہم الرفیق الاعلی تے اماں جی فرمان دیا نے او نبی پاک دا فرمان منو یاد آ گیا کہ نبی علیہ السلام فرمایا کر دے سن کوئی نبی ایسا نہیں کہ دنیا تو جان تو پہلا او دا محل اللہ انہوں جنت وچ دیدار کروا دیندے نے آقا فرمان دینے اللہم بالرفیق الاعلی تے میں سمجھ گئی شاید آمینہ دلال ان ساڑھے کول تے نہیں رہیں گے اللہ دیا ملاقاتاں دی تیاری فرما رہنے تے اترو جناب جبریل امین آئے نے آکے عرض کر دینے سونیوں بار دروازے تے ملک الموت آکے موجود ہے تے عرش والے نے فرمایا سی اے ملک الموت ہر کار بغیر اجازت دے ٹور جانا خبردار میرے محمد دے ویڑے بغیر اجازت دے نہیں ہو جانا آقا اجازت دیو تے ملک الموت آ جائے آقا پہلی گال ایوے اللہ نے تو انو اختیار دے دیتا ہے دنیا تے رہنا چاندے ہو تے اللہ والوں اجازتانے تے جے جانا چاندے ہو اللہ تو آڈی ملاقات دا انتظار فرما رہنے آپ فرما دینے جبریل میں تے اللہ دی ملاقات دا منتظرہ ادھروں جبریل امین نبی پاک علیہ السلام نا گفتگو فرما رہنے ادھروں سیدہ فاطمہ میرے آقا علیہ السلام دے کول تشریف فرمانے انج ابو دے سینے نہ لگیاں میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنی لخت جگر نو اینج سینے نہ لگایا تے فاطمہ نے سر چکیا تے اکھاں چو زارو کتار اتھرو جاری نے میرے آقا نے دوبارہ بیٹی نو سینے نہ لگایا ہون سینے تو جدا کیتا تے بی بی فاطمہ چہرے تے مسکراہٹانے اماں جی عائشہ فرما دیا نے میں پوچھیا تے فاطمہ نے نبی دی دنیا تو تشریف لے جان تو بعد منو دسیا فرما دیا نے جدو ابو جی نے منو اپنے سینے نہ لایا تے آپ نے میرے کان دے لاگے فرمایا سی فاطمہ پتر میری تیری جدائی دا ویلا قریب آگے
تا میری آنکھاں چوں آنسو ڈلے تے جدوں دوبارہ میرے محبوب نے مینوں سینے لگایا تے آپ فرماندے نے فاطمہ پتر غم زدہ نہ ہو، میرے سارے خاندان وچوں سب تو پہلا تیری ملاقات میرے نہ ہوئے گی۔ میرے پاک پیغمبر علیہ السلام آپ دنیا دا سفر مکا رہے نے تے پتہ جے اولاداں نال تیاں نال ماپیاں نو محبتاں کیسیاں، تیاں نال ماپیاں دا پیار کیسا، اولاداں نال شفقتاں کیسیاں۔ اماں جی فرماندیاں نے اج نبی پاک علیہ السلام دا ہاتھ مبارک زمین تے آ رہے ہے، نیچے آ رہے ہے، میں جلدی نہ پکڑ کے اپنے سینے نہ لا لیا تے میں سمجھ گئی جو نبی پاک فرمایا کر دے سن اللہ نے پورا کر دیتا ہے۔ آقا سانو جدائیاں دے کے چلے گئے نے تے سیدہ فاطمہ اپنے ابو جی دے سرانے بیٹھیا نے، بخاری دے الفاظ نے جناب سیدہ فاطمہ فرماندیا نے یا ابتاہو عجاب ربن دا، ابا جی سانو چھڑ کے اللہ نال ملاقاتاں فرما لیاں جے، یا ابتاہو من جنت الفردوس ماوا، ابا جی سانو چھڑ کے جنتاں وچ جا کے ڈیرے پا لے جے، یا ابتاہو الا جبریل ننا، ابا جی اسی ہن جبریل نو دساں گے آمینہ دے لال دنیا تو رخصت فرما گئے نے۔ میرے بھائی میرے برادر حضور علیہ السلام آپ دنیا تو سفر فرما کے اپنے رب نال ملاقاتاں فرما چکے نے تے ماں جی عائشہ نے انج کھڑکی والے پردے دے کول جا کے تے آواز دے کے مسجد دے اندر تے فرماندیاں نے وے نبی دیو پروانیو اج تواڈے نبی تانوں یتیم کر کے چلے گئے نے۔ جناب انس فرماندے نے جدن میرے آقا ہجرت کر کے مدینہ پاک دے اندر داخل ہوئے نے اودن مدینے دا ذرہ ذرہ چمک اٹھے ہے، مدینے دا ذرہ ذرہ چمک اٹھے ہے، اودن نالوں ود کے مدینہ روشن نہیں سی ہویا تے اج نبی پاک دنیا تو رخصت فرما گئے نے تے اج نالوں ود کے مدینے چ کدی اندھیرا نہیں ہویا۔ مدینے دے ہر گھر چوں جس گلی بازار چوں لوگ گزر دے ہر گھر وچوں سسکیاں تے ڈسکیاں دی آواز ہوندی، ہر گھر چوں سسکیاں دی آواز کہ آمینہ دے لال علیہ السلام سانو جدائیاں دے کے چلے گئے نے، نبی پاک علیہ السلام دنیا تو رخصت فرما گئے نے، پیارے مصطفیٰ علیہ السلام سانو یتیم کر کے چلے گئے نے۔ صحابہ دی حالت کیفیت کیے، ایک صحابی رسول نبی پاک دی جدائی دا صدمہ سہ نہ سکے تے اکھاں دی بینائی ختم ہو گئی، لوگ عیادت واسطے بیمار پرسیاں واسطے آندے تے صحابی جواب دیندے مینوں اے اکھاں تد پسند سن میں انہاں نال محبوب دا چہرہ تکیا کردا ساں، مینوں تاں پسند سن میں آمینہ دے لال دا رخ انور ویکھیا کردا ساں، ہن نبی نہیں رہ تے میں اکھاں نو کرنا بھی کیے، مینوں ہرنی جیسیاں اکھاں بھی مل جان تے مینوں کوئی خوشی
سی نہیں کیونکہ نہ اکھاں نال میں ہن ویکھنا کینوں ہے۔ بلال دی طبیعت عجیب جی ہو گئی ہے۔ جناب فاروق اعظم اج مسجد نبوی دے دروازے تے کھڑے نے، شدت غم میں فرماندے نے خبردار جن نے آکھیا نبی پاک دنیا تو تشریف لے گئے نے میں دی گردن اڑا دیاں گا۔ جی میں جناب موسیٰ چند دن واسطے کوہ طور تے گئے سن، اسی طرح مصطفیٰ نو بھی اللہ نے بلایا۔ ادھروں لوگ آئے کہنے لگے ابو بکر یار ویکھو نا عمر کنج دی گل کر دینے بیا۔ حضرت ابو بکر آئے جو عمر دے کندھے تے ہاتھ رکھیا، عمر حوصلہ کر، عمر یار صبر تے کر، عمر اللہ دے پاک پیغمبر دنیا تو تشریف لے گئے نے، لیکن جناب عمر کسے دی گل سننے واسطے تیار نہیں۔ ابو بکر اللہ تیرے تے رحمت نازل فرمائے تو اسلام دی اس ڈول دی کشتی نو اس موقع تے آ کے سہارا دیتا ہے۔ آپ سیدھا ممبر نبوی تے آئے تے آ کے خطبہ ارشاد فرمان دینے وما محمد الا رسول قد خلت من قبل الرسل افئن مات او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين۔ نال فرماندے نے لوگوں گال سنو، آمینہ دے لال علیہ السلام آپ دی جیڑا عبادت کردہ سی من کان منکم یعبد محمدن فإن محمدن قد مات ومن کان منکم یعبد اللہ فإن اللہ حی لا يموت۔ جیڑا اللہ دی عبادت کردہ سی اللہ ہمیشہ زندہ قائم تے دائم ہے، تے جیڑا آمینہ دے لال دی عبادت کردہ سی یاد رکھو آمینہ دے لال دنیا تو رخصت فرما گانے۔ صحابہ نو حقیقت دا پتہ لگا، عمران دے نے ابو بکر اللہ تیرے تے رحم فرمائے، منو تے انج لگا جویں ایتان نازلی آج ہویا نے۔ اللہ اللہ میرے پاک پیغمبر علیہ السلام دی جدائی دا غم صحابہ دی مدینہ پاک دی اندر کیفیت حالت کیے۔ اے حجرہ ماں جی عائشہ دا چھوٹا دیا حجرہ درمیان دے اندر پردہ لگا، ایدر خواتین بیٹھی آنے تے ایدر میرے پاک پیغمبر دی قبر مبارک تیار ہو رہی ہے۔ قبر مبارک تیار، دو قسمانے قبر دیاں، ایک شک ہے جڑی ساڑے علاقیاں چ بن دیئے یعنی درمیان چوں، ایک لاہ دے جڑی سائڑ تے بنا کے او دے اندر جنہ علاقیاں زمین ذرا سخت ہے انہ علاقیاں آج بھی یہی طریقہ ہے وہ لاہد بنائی جان دے، اور نبی پاک علیہ السلام نو بھی لاہدی پسند سے تیار فرما دیتی گئی ہے۔ ہون اندازہ ہو رہا خواتین نو بھی کہ آمینہ دے لال علیہ السلام نو مالک دے حوالے کر دیتا گیا، قبر مبارک تے مٹی پائی جا رہی ہے، تے بی بی فاطمہ دیاں اکھاں ڈول پئیاں تے فرمان دیا نے یا انسو اتابت انفسکم ان تحسو علی رسول اللہ التراب۔ وے انس کیویں تواڈا جی کردہ پیا تسی بک بھر بھر کے آمینہ دے لال تے پا رہے ہو، بوک پار پار کے محبوب دی قبر مبارک تے پار کیویں تو اڈھا دل کیتا تے صحابہ دی کیفیتی بڑی عجیب ہو چکی ہے۔ فرمان دیا نے وے انس بلال نبی دیو یارو تسی نبی کتے چھاڑے آئے تے
ایڈا سونا مکھڑا کیوں کر اندر خاک چھپائے وے تسیں تے ہے سو پاک نبی تو جانا کول کمان دے پھر دسو کیویں یار یارانوں اندر خاک چھپان دے تے سن سن زاری ذکر نبی تھی اکھیاں نیر بہاون ہو لاچار تمامی اگوں اے جواب سناون اے فاطمہ پیاری ہے کچھ نہیں رہ گیا واسیا ساڑے کچھ نہیں رہ گیا واسیا ساڑے ورت گیا تقدیران ہوش آواز گم ہو گیا بھول گیا تقریران 12 آج 11 ربیع الاول کل دا دن 12 ربیع الاول تے پورے مدینے دے اندر کوہرام مچے آئے میں رب دا واسطہ دے کے دعوت فکر دینا چاہنا وا پیدائش وچ تے اختلاف ہے وے کوئی آندا آپ 9 ربیع الاول نو پیدا ہوئے کوئی آندا 12 ربیع الاول نو دنیا تے تشریف لے آئے لیکن آپ دے دنیا تو جان اندر کوئی اختلاف نہیں سب جان دینے سب اس بات دا علم رکھ دینے کہ نبی پاک علیہ السلام 12 ربیع الاول نو دنیا تو رخصت فرما گیا خدا را تھوڑا جا اپنے گریبان دے اندر جھانکیے دیکھیے سوچیے کہ 12 ربیع الاول نو مدینہ پاک دی حالت کیفیت کی سی اور 12 ربیع الاول نو ساڑی تے ساڑے معاشرے دی حالت کیفیت کی ہے اینو سوچیے اور کسے نتیجے تے پہنچن دی کوشش کریے اللہ کو لو دعا ہے اللہ سانو سارے آنو کتاب و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے صدق اللہ العلی العظیم وصدق رسوله النبی الکریم ونحن على ذلك من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین